أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد جاءت رسلنا بالبينات وعن عمر رضي الله تعالى عنه قال إن الله تعالى يرفع بهذا الكتاب أقواما ويضع به قوما آخر آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الحبيب ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود پاک پڑھ کے سبحان اللہ. اے قرآن نورانی شیشہ ات رب دارا بکھلاوے جیڑا پڑھے ات عمل کرے او سیدھا جنت جاوے. سادہ کم قرآن سناور کوئی مننے یا نہ مننے دنیا جہانی باری ویسی جڑا حد قرآن دی بھنے. تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں اگر کچھ ہو سکے تو خدمت قرآن کر جاؤں. ایک مرتبہ براد روشی پڑھ لو. سٹیج تشریف فرما معزز علماء کرام قرآن عظام انتہائی قابل عزت احترام عزت تعظیم و تکریم میرے محترم و محتشم حاضرین و ناظرین بزرگان دین نوجوان ساتھیوں عزیز بھائیوں بلا کسی تمہید دے میں جڑی آیت مبارکہ تمہارے سامنے تلاوت کی تھی اس کے اندر اللہ تبارک و تعالی نے اپنے پیغمبر آدھی
عظمت کو دوبارہ کرنے واسطے ایک ضابطہ بیان فرمائے. ضابطہ اے دسے کہ میں جیڑا بھی نبی رسول بھیجے بھی ہر رسول کو کوئی نہ کوئی برہان، دلیل، نشانی ایسی عطا فرمائی نہیں کہ جیدی وجہ کر کے میرا پیغمبر وقت دے تمام لوگوں کو منفرد تے ممتاز نظر آئے، جدا. اور وہ جڑی دلیل اللہ عطا فرمیدا ہے او کو ساری زبان دے اندر معجزہ آکھیا ہے. کیا کیا میں دے؟ معجزہ. معجزے دے اندر کیا ہوں دے کہ ہاتھ نبی دا ہوں دے. ہاتھ کے نہ ہوں دے، نبی دا ہوں دے. کوئی بھی نواں کم، انہونا کم بظاہر عقل دے خلاف کہ عقل کو تسلیم نہ پئی کرے دی ہوئے، لیکن ہوئے عین عقل دے مطابق. ساری عقل چھوٹی ہے نا، پر بظاہر عقل تسلیم نہ کرے دی ہوئے، لیکن ہوئے عقل دے مطابق. ہاتھ پیغمبر دا ہوئے، ہاتھ نبی دا ہوئے، طاقت میرے اللہ دی ہوئے، پیغمبر دا معجزہ بڑھ گئے. کیا بڑھ میں دے؟ معجزہ. تے ایویں دوجا لفظ نال کرامت دا، اون دے وچ ہاتھ ولیدہ ہو دے. کوئی کم خرق عادت تھی وے، عادت تو ما سوا تھی وے، عقل تسلیم نہ کرے دی ہوئے، لیکن ہوئے عقل دے عین مطابق. ہاتھ ولیدہ ہوئے، طاقت میرے اللہ دی ہوئے، وہ ولی دی کرامت نہ ہوئے. اساں الحمدللہ علماء دیوبند دے خادم ہیں. اساں انبیاء دے معجزات دے بھی قائل ہیں تے اولیاء دے کرامات دے بھی بولو نا قائل ہیں، منے دے ہیں. لیکن کملے لوگ اتھو سادہ لوگ وہ میرے تھیندن، وہ جڑے ہاتھ تو تھیندا ہویا دے پائن، وہ آدھن سب کچھ شاید ایہو پیا کریں دے. اساں آدھے نہیں، ہاتھ ایندہ ہے تے طاقت کے دی ہے اون دی. بس یہ فرق ہے. تو جتنے بھی پیغمبر آئے اللہ نے ہر نبی کو کیا دیتا؟ معجزہ. اور اگلی گل بھی نسی بن جائے، معجزہ بھی ایسا کہ اون وقت دے اندر جائے، وقت دے اندر جیڑا نبی آیا، جیڑا رسول آیا، اون وقت دے اندر جیڑی شاہدہ شہرہ ہوئے ہاں، شہرت ہوئے ہاں، لوگیں وہ بڑی چیز عجیب گنی بنجے ہاں. اللہ پاک انہاں دے ان وقت دے مطابق وہ جیاں معجزہ اپنے نبی کو عطا فرمے دے. اے نہیں کہ کوئی یہ جنگال جڑی باہر دی ہوئے نا. مثال میں طور پہ میرے دوستوں، میرے بزرگوں، جناب موسیٰ کلیم اللہ دا زمانہ، خالق کائنات نے اس وقت لکھے کہ جادوگری دا چرچاؤں میں بڑے بڑے جادوگر جناب موسیٰ کلیم دے زمانے دے اندر اپنے جادو دے فن دا مظاہرہ کریں گے، لوگوں کو اپنی طرف متوجہ پائے کریں گے، سحر کر کے، جادو کر کے
اپنی طرف کی دیا میں اللہ تبارک و تعالی نے جناب موسیٰ کو بھی وہ جیئے معجزہ عطا فرمایا. اتنی اللہ پاک آدم کلیم میں تیرے حد اندر کیا ہے اللہ سوٹی نے کیا کرنے میں ادن اتوکو علیہا وہش بہا علی غنمی ولی فیہا معارب اخرى. اللہ سوٹیے ٹیک لا کے کھڑنا بکریاں چرے نا انہوں دے پتے جھڑے نا میں بھی موسیٰ کم کرے نا فرمایا القیہا یا موسیٰ اے موسیٰ کو سٹھواں زمین تے فلما القا جن حضرت موسیٰ نے سٹھیے فَإِذَا هِيَ حَيَّةٌ تَسْعَى وہ تے اجدہا بڑھ گئے ناگ بڑھ گئے. میرے دوستوں میرے بزرگوں جناب کلیم خوف کھاون لگ گئے. اللہ نے فرمایا نہیں نہیں خدا ولا تخف ایکو پکڑو ڈرو نہیں. اللہ ایتے ناگے فرمایا میرا کلیم میں دنیا کو ایشو تا دکھانا چاہنا کہ این ناگ کو ہاتھ لاون توڑا کم ہے تے ولا ایکو ناگ کو لو سوٹی بڑھاونا میں اللہ دا کم ہے. میں نے آدھا رب دا قرآن آدھے کہ سنعیدها سیرتها الاولی ابلا سوٹی بڑھنے سی اس سوٹی تو نام تے نام تو سوٹی یہ معجزہ جناب کلیم دا کیونکہ جادوگر ہوئے او بڑیاں بڑیاں لکڑا کو نام ودے پڑھنے حضرت موسیٰ علیہ السلام نے سامنے آئے فرعون گھن کے آئے بڑیاں نبیاں ڈانگا بڑیاں نبیاں رسیاں بڑے بڑے شتیر جادوگراں نے جادو کیتے ناگ بن گئے. حضرت کلیم پریشان ہو گئے. اللہ فرمایا میرا پیغمبر پریشان نہ ہو میں جو تیرے نال میں جو تیرے اللہ تے توکل تے بھروسہ ہوئے نا خدا دی قسم وقت کائنات دی کوئی شے بھی سامنے آوے بندہ وہ کو کچھ نہیں سمجھتا. مولانا فضل الرحمان صاحب کلا بندہ ہے ایمین کوئی بڑی پارٹی نہیں کوئی ایم این ایز اتنے اپنے کو کوئی نہیں 4-5 ایم این ایز ہیں پوری دنیا دیا طاغوتی طاقتاں نال ٹکرایا کھڑے نہیں ٹکرایا کھڑے. جی بھائی میرے دوستوں میرے بزرگوں فرعون دے جادوگر سوٹیاں رسیاں تے لمیاں ڈانگاں کو نام بنائی بیٹھے. اللہ دا کریم پریشان ہونے لگے. فرمایا پریشان نہ تھی وہ اللہ کیا کرا فرمایا ایو توڑا جڑا ناگے دا سوٹی تو ناگ بنیا ہویا اشارہ کرو پیغمبر اشارہ کرے دے یہ آپ دا ناگ سارے ناگا کو کھامن لگ گئے. جنہیں سارے ناگا کو کھامن لگ گئے جادوگر تے جاؤ دے ہن جو جادو والا ناگ بے نام کو نہیں کھا سکتا. اللہ دے نبی دا معجزہ ظاہر ہوئے قرآن دے جب لوگوں نے پیغمبر دے معجزے کو رچھے فَأُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدِينَ سارے جادوگر سجدے دے اندر آ. جناب عیسیٰ علیہ السلام دا زمان علم طب دا بڑا چرچا حکمت دا بڑا چرچا ڈاکٹری دا بڑا چرچا بڑے بڑے حکیم بڑے بڑے طبیب علاج مدے کریں مادر ذات اندھے دا علاج کوئی نہیں برستی بیماری دا علاج کوئی نہیں. اللہ نے اپنے نبی کو معجزہ عطا فرمایا میرا پیغمبر مادر ذات اندھا آوے ہاتھ لامن تیرا کم بینائی دے من میرا کم وَبُرِوُ اللَّقْمَهَا وَالْعَبْرَسَا
وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ. اندھا نامہ درداد آئے برس دی بیماری واد آئے لبا گدرا پیغمبر ہاتھ لے دے نبی ہاتھ لے دے ہاتھ نبی دا طاقت کے دی اللہ دی حضرت عیسیٰ دے معجزات دے چرچے ہو من لگ پین فرمایا حکیمو بیماروں کو ٹھیک کرے دے مردہ زندہ نہیں ہو سکتا. اللہ نے فرمایا اے میرے پیغمبر قبر تے کھڑ بنیو اکو قم بِإِذْنِ اللَّهِ. ہاتھ نبی دا طاقت گئے دی اللہ دی. یعنی میرے دسامن دا مقصد ہے کہ ہر دور دے اندر ہر زمانے دے اندر جیری شاید کوئی چرچا ہو رہا اللہ اپنے نبی کو معجزہ بھی اوہ جیاں عطا کرنے دا. ہن زمانہ آیا میرے آقا امام الانبیاء دا زمانہ آیا سرتاج الانبیاء دا زمانہ آیا فخر الانبیاء دا زمانہ آیا آمنہ دلال دا زمانہ آیا صاحب مزمل دا زمانہ آیا صاحب مدثر دا زمانہ آیا صاحب یاسین دا زمانہ آیا صاحب علم نشرح لکا صدرک دا زمانہ آیا شب معراج دے دلہا دا. آپ دے دور دے اندر علم دا بڑا چرچا علم دا بڑا چرچا بڑے بڑے شعراء بڑے بڑے علامہ بڑے بڑے فہامہ عرب دے شعراء اپنے علم تے ناز کرے گئے اپنے مقابلے دے اندر ساری دنیا کو عجمی اہدیان جو ایک گنگے ہیں ایک عجم ہیں اساں عرب ہیں اساں اچھڑے سارا علم بہت بڑھائے ایک ایک محفل دے اندر 100 شعر فی البدی آپ چھڑے دے اندر میرے آقا میرے محبوب آمنہ دلال آپ تے ان پڑھ آپ ان نبی الامی پڑھے ہوئے کوئی نہیں. ہن او فخر کریں دن ناز کریں دن مکہ دے مشرق کافر بے ایمان کہ اساں بڑے علم والے سارا علم بڑا علم ہے سارا علم بڑا علم ہے. حضور گل صحابہ دن آقا وہ شعر لکھی کھڑن مقابلے پہ کرویں دن میرے آقا نے دن آسمان بل اللہ فرمینے نانا میرے حبیب وما علمنا الشعر وما ينبغي لها اے علم اساں توڑے لائق نہیں سمجھیا تو کوئی علم دی تعلیم بھی نہیں دیتے اے اساں توڑی شان دے لائق نہیں سمجھتے. صحابہ دن آقا میرا لگا کھڑے کا اللہ شعراء اپنے کلام گھرنا کعبے تے لٹکائی کھڑن. میرے آقا نے فرمایا اچھا چلو تسو بھی آؤ میں لکھوینا لکھو حضرت علی آئین حضرت امیر معاویہ آئین ایک کاتب وحیین ایڈو ہے کون کاتب وحیین وحی اللہ دیا دیئے لکھ دا یا حضرت علی ہے یا حضرت امیر معاویہ. ہمیشہ جڑا ان پر بندہ ہوں دے خط ان دے کولو لکھویں دے جن دے تے اعتماد ہوئے جن دے اتے اعتماد ہوئے جن دے اتے اعتماد نہ ہوئے ان دے کنے کشے لکھویں دا بھئی میں کچھ جھاکھاں او اگوں کچھ لکھ دے وے ہم دعا لکھتے رہے وہ دغا پڑھتے رہے. جب نبوت نے حضرت علی تے اعتماد کیتے حضرت امیر معاویہ تے اعتماد کیتے ساکو بھی اعتماد کرنا چاہیے یا نہیں کرنا چاہیے. اجداب ڈھیر پڑھے لکھا تے فلسفی وہ حضرت امیر معاویہ تے تانا زنی کرے دے کہ یہ وہ تے فلاں. اور میرے دوستوں میرے بزرگوں اسا ان کو نہیں دیکھنا اسا انہاں کو دیکھنا حضور کو دیکھنا کہ اللہ نے حضور تے اعتماد کیتے حضور نے جنہ تے اعتماد کیتے ساکو انہاں تے کیا ہے اعتماد ہے اکھی نوٹ کے اعتماد ہے. اسا جو لڑ نبی سے دے لگنے شفاعت کا کرنی ہے اللہ تے چاہ حضور پاک نے کرنی ہے حضور کو پتہ کوئی نہ. میرے دوستوں میرے بزرگوں میرا عنوان نہیں میں اپنا عنوان تیاریاں میرے آقا نے سنوائے لکھو الرحیم اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ.
فرمایا لکھ کے بیت اللہ دی دیوار تے صحابہ لٹکائے عرب دا بڑا جج ہے سارے شعراء دے کلام پڑھدا ہے نمبر لیندہ ہے جب اس مقام تے پہنچے ایک باری نہیں دوجی باری نہیں ترائے باری نہیں بار بار اس سورت کو پڑھے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ بِالآخر اس نتیجے تے پہنچے کہ نتیجے دے اندر لکھ دے کہ کلام البشر کہ ایک بندے دا کلام نہیں ہے بندے دا کلام نہیں ہے یہ تے مالک دا کلام ہے اور میرے دوستوں میری بزرگوں اے اللہ دا قرآن جڑا ہے نا اے کہ بندے دا کلام نہیں ہے یہ قرآن جڑا ہے نا یہ کہ دا کلام ہے زور نل بولو کہ دا کلام ہے اللہ دا کلام ہے جن کو قدسی بنیا کلام کے قوادن ما یتکلم بھی جدنال بولیا ونجے جدنال علایا ونجے وہ کلام بردہ کی میں ہے توجہ کرائے بردہ کی میں ہے کلام کہ تو سب بولو میں بولا تو سب بولا تولا کلام میں بولا میرا کلام کی میں بردے یا اللہ نے سینہ بڑھائے اندھی اندر پھیپھڑے رکھن انہاں پھیپھڑیاں دے اندر ایک ہوا دیئے سادی نالی جو ولا نکل دیئے سادی نالی جو جب وہ گلے دے نال ٹکرا دیئے گلے دے نال ٹکرا دے ہوئے اگو زبان حرفہ دی صورت دے اندر لفظہ دی صورت دے اندر ادا کرے دیئے اے فرمایا تو آدھے سینے بھی جو نکلے تے تھوڑا کلام جب میرے سینے میں جو نکلے تے میرا کلام مولوی دے سینے جو نکلے مولوی دا کلام پیر دے سینے میں جو نکلے پیر دا کلام لیکن میرے دوستوں میرے بزرگوں یہ قرآن جڑائے نا اللہ نے اپنی زبان قدرت نال آپ بول کے تے مت اپنے حبیب تے نازل کیتے شان رسالت عظمت قرآن علماء بیٹھن ذمہ داری نال کر رہی تورات کتاب تو ہے اللہ دی لیکن کلام نہیں ہے زبور کتاب ہے اللہ دی لیکن کلام نہیں ہے انجیل کتاب ہے اللہ دی لیکن کلام نہیں ہے واحدی جو قرآن ہے جڑا کتاب بھی ہے نال نال اللہ دا کلام بھی ہے تورات اللہ نے لکھ کے بھیج دیتی ہے لکھ کے تختیاں دے اٹھے زبور لکھ کے بھیج دیتی ہے انجیل لکھ کے بھیج دیتی ہے واحد قرآن ہے جڑا اللہ نے اپنی زبان قدرت دے نال آپ تلاوت کر کے تیبت نازل فرمائے ہوں میں گل سل ثابت کرا مفتی شریف صاحب قاری رفیق صاحب مبارکباد دے مستحق کیوں میرے دوستوں میرے بزرگوں کلام دی نے تعریف کیتی ہے اگوا دھر جیڑی کہش دے سینے دے اندروں نکلے اندر کولوں نکلے لوگوں اے آسمان خدا دے قدرت والے وجود دے اندروں نہیں نکلیا اے زمین اے لاؤ اے قلم اے عرش اے کرسی تناو فتد اللہ قاب قوسین اے ساری چیزاں اللہ دی مخلوق واحد قرآن ہے جڑا خدا دا کلام ہے اللہ دے قدرت والے وجود دے اندروں نکلے ہن جڑا بندہ این قرآن نال یاری لیسی گویا اودی خدا دے نال باطنی تے اندرونی یاری ہو سی ٹھیک ہے نا کیونکہ یہ جو اندروں نکلے خدا دے قدرت والے وجود اللہ قدرت کو اللہ وجود کو لو پا کے لیکن اون دا ایک قدرت والا وجود ہے جن دا ذکر قرآن ہی چھے خلقتہو بیدیا اللہ فرمے دے میرے قدرت والے ہاتھ ہیں قدرت والیاں پیڈلیاں ہیں قدرت والیاں اکھی ہیں یہ قرآن اکھیں
تو گویا ہی او وجود قدرت والا رب دا ہے تے اے قرآن او قدرت والے وجود دے اندر کنے نکتے تو سن ویسے ہمیشہ قرآن پڑھ دیو تلاوت کریں دیو، لیکن میرے دوستوں میرے بزرگوں اج میں فقیر دی گال یاد کی تھی ونجائے کہیں این تصور نال قرآن پڑھ کے دیکھو کہ یارو میں کیسا خوش نصیب ہوں، یہ اوہ الفاظ ہیں جڑے الفاظ کہیں حضرت حسین دی زبان تے ہو دے یار، یہ اوہ الفاظ ہیں جڑے الفاظ کہیں حضرت علی دی زبان تے ہو دے ہاں، یہ اوہ الفاظ ہیں جڑے الفاظ کہیں شہید تھی دے ہوئے عثمان دی زبان تے ہوتے ہوئے ہاں، یہ اوہ الفاظ ہیں جڑے الفاظ کہیں عمر شہید ہونے ہوئے اپنی زبان تے ادا کرا کرے رہا، یہ اوہ الفاظ ہیں جڑے الفاظ جناب ابو بکر حضور دے مصلی تے کھڑا ادا کرے رہا۔ ذہن تے آندھی گال نہیں آندھی اولو تے صحیح تو صحابہ دے دیوانے پروانے مستانے بیٹھے ہوئے مصلی دی گال ہے یہ بے کوئی ایک نقطہ یاد آ گئے تھک گئے تو میں بس کراں نہیں مصلی کیڑی شے مصلی حضور دے مصلی تے کون آدھا بھائی اے ابو بکر آئے یہ پچھلا مہینہ رجب دا گزرے علماء کو حضور دا معراج سنے گئے نہیں سنے ہیں کہ میرے آقا مسجد حرامی چوں پہنچن مسجد اقصا دے اندر کتنا پہنچن مسجد اقصا دے اندر جلے مسجد اقصا دے اندر پہنچن تمام نبی جمع ہیں اللہ دے رسول جمع ہیں لیکن مصلی خالی ہے مصلی کیا ہے خالی ہے نبی کھڑن رسول کھڑن اولو العظم پیغمبر کھڑن لیکن مصلی خالی ہے میرے آقا لکھ دن جبریل مصلی خالی ہے فرمایا جی ہاں این مصلی دے لائق تہاڈے ہونے ہوئے ہور بیا کوئی نہیں فرمایا این مصلی تے خالی مصلی تے اللہ تہا کو کھڑے لا این مصلی تے توجہ کرو نبیوں دی موجودگی حضور کو کون کھڑے نہ پہ اللہ کھڑے نہ پہ تے جب میرے آقا آخری عمر دے اندر بیمار ہوئے تکلیف نال ہوئے میرے محبوب تے اما عائشہ فرمین میرے محبوب بخار دی کیفیت گھر غشی دے عالم دے اندر ہم تے بلال بار بار آواز لے دہا الصلاة یا رسول اللہ میں حضور دے چہرے تو لیتی ہوں سیدھی آنکھاں بند ہو دیا ہم میری آنکھاں جو آنسو ہو دے ہم میں رو دی ہم اٹھی کے دروازے دے ویکھیاں چلے دی ہم دروازے دے ویکھیاں چلے دی ہم صحابہ انتظار دے اندر ہے اما عائشہ فرمینی ہے حضور علیہ السلام آنکھ کھولیے تے سینے پوچھے کیا نماز ہو گئی ہے میں عرض کی تھی انی نظرت من جلبابی آقا میں کئی باری ویکھیاں کو لٹھے میں ہم ینتظرون لکا یا رسول اللہ آقا تو نے دیوانے پروانے مستانے تو ہری انتظار دے اندر ہے حضور فرمین توضعی وقت سلی وضو کراؤ میں کو غسل کراؤ صحیح کو وضو کرایا گئے غسل کرایا گئے علی و عباس کو بلاؤ حضرت علی آ گئے حضرت عباس آ گئے میرے آقا کندھیاں تے ہاتھ رکھے اگو مصلی خالی ہے مصلی خالی ہے اتھا مسجد اقصا دے اندر نبی موجود ہے مصلی خالی ہے اتھا صحابہ موجود ہے مصلی خالی ہے میرے محبوب نے لکھے ابو بکر میری اجازت دینا کھڑا تے ہائی لیکن مصلی کو چھوڑے نہ پائے حضور فرمائے قیف قیف علی رسلک اپنے قدموں تے ٹھہرو اپنے مقام تے کھڑے ہو وہ علماء نے لکھے نماز کھڑی ہے میرے آقا نے میرے محبوب نے ابو بکر کو مصلی تے کھڑا ہے مصلی تے کھڑا ہے اور سنو رندہ والے حضور نے نمے سرو غلا تلاوت شروع نہیں کی تھی نمے سرو غلا سبحانک اللہ کو نہیں پڑھیا علماء لکھے جتھاں ابو بکر تلاوت کرے دے کھڑے ہم اتھوں حضور نے اگاں نماز دی تکبیر کی تھی نعرہ تکبیر شان
शान सैयदना सिद्दीक अकबर نبیوں دی موجودگی دے اندر مصلی خالی تے حضور کو کون کھڑاوے؟ اللہ کھڑاوے تے صحابہ دی موجودگی دے اندر مصلی خالی تے ابو بکر کو کون کھڑاوے؟ آمنہ اللہ کھڑاوے. موضوع نہیں میرا لیکن میں عرض کر رہا ہوں مسئلہ مقامات. میرے دوستوں میرے بزرگوں ہر پیغمبر کو ہر نبی کو اللہ نے بطور دلیل کوئی نہ کوئی معجزہ عطا فرمایا اور ہر نبی دا معجزہ اس وقت دے مطابق اس ٹائم دے مطابق کہ جنی شے دا شہرہ ہو جنی شے دا چرچا ہو اللہ اس نبی کو اس پیغمبر کو وہ جیاں معجزہ عطا فرمایا ہو. میں قرآن بھی جو مثالہ دیتی ہیں جناب موسیٰ علیہ السلام دے معجزات دیاں میں قرآن بھی جو مثالہ دیتی ہیں جناب عیسیٰ علیہ السلام دے معجزات دیاں میں نسلیاں میرے آقا دا زمانہ آیا علم دا بڑا چرچا علم دا بڑا چرچا اللہ نے اپنے حبیب کو وہ علم عطا فرمایا جرا خدا دا اپنا علم اللہ دا اپنا علم اور وہ علم مابن دفنتین انہا دو گتیاں دے اندرے انہا دو گتیاں دے اندر جے کو قرآن آکھا گئے قرآن آکھا گئے میں اگر این آکھاں کہ انہا دو گتیاں دے اندر اے جڑا لکھا ہویا موجود ہے میرے توجہ کرائے لکھا ہویا موجود ہے کہ علمی قرآن ہے علمی قرآن تے جڑا مکہ تے مدینے دیاں گلیاں دے اندر چلدا پھردا نظر آندے اے عملی قرآن ہے. کیڑا قرآن ہے؟ تو اج او عملی قرآن اون دے نمونے تو ہر کول علماء دی صورت وچ موجود ہیں قراء دی صورت وچ موجود ہیں حفاظ دی صورت وچ موجود ہیں اور علمی قرآن میں تو کو دسیندا بیٹھا ذرا این تصور نال کہیں پڑھو کہ جڑے الفاظ کہیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان تے ہوندے ہیں اج اوہے الفاظ ساری ہی زبان دے اوتے وقت این دی چاشنی بئی ہو سی این دا مزہ جڑا ہے نا وہ بیا ہو سی. تو اس مدرسے علماء قراء محنت کر کے حافظ پیدا کرے دیں اکو الحمدللہ ساکو بڑی خوشی تھی دیئے یہ ساری وکیبلری ہے یہ سارا ذخیرہ ہے لوگ آدھے نا جھا جھا درس ہے جھا جھا مدرس ہے اسا کریں آکھے یہ جھا جھا تو اتنے سکول ہیں یہ جھا جھا اتنے کالج ہیں یہ گورنمنٹ دے کھڑے آنتے پرائیویٹ بھی نال بن لگ گئے آکھے سے کریں جی تو اپنا کام میں کرو سارا اپنا کام میں ایسا کریں غلط ہے جی بھائی باقی رہی گا تو جیڑا بھی علم ہے کیمسٹری دا علم ہے بایو دا علم ہے معاشیات دا علم ہے معاش دا علم ہے ٹھیک ہے فلکیات دا علم ہے انہا سارے علوم دا منبع ہے اللہ دا قرآن ان دا منبع کیا ہے اللہ دا سارے علوم والیا نے یہ پچھو اپنے باپ کو لو آکسفورڈ والیا کو لو کہ انہوں نے یہ تصور کتھوں کی دے اللہ دے قرآن یہ فقیر یہ درویش جی جنہیں بظاہر تو کو پسماندہ حال لگتا ہے ٹھیک ہے یہ قرآن دی برکت کس دی برکت تو ہم دستار بندی کرویں دے جی تو بس آگے نو اللہ مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دی مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دی مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دی
سجدہ ایویں سجدہ فلک تے جویں چن نال تاراں دے مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے ایویں سجدہ فلک تے جویں چن نال تاراں دے مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے ایندے دربار دے رتبے بلند عرش اعظم تو ایندے دربار دے رتبے بلند عرش اعظم تو ادب تو جھک ونن بے خود جتھا سرتا جداراں دے ادب تو جھک ونن بے خود جتھا سرتا جداراں دے ایویں سجدہ فلک تے جویں چن نال تاراں دے مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے آخری مصرع زور نال سبحان اللہ نہ اتنا قرب دا موقع وسیع جبریل نو ملیا نہ اتنا قرب دا موقع وسیع جبریل نو ملیا جویں سینا لہن ڈیرے لگے مخصوص یاراں دے جویں سینا لہن ڈیرے لگے مخصوص یاراں دے ایویں سجدہ ایویں سجدہ فلک تے جویں چن نال تاراں دے مدینے وچ پیا وسدا محمد نال یار